رو کے ادا یارو پئی گال سنو میرے نبی دی اور لوگ دیوانہ سمجھ کے واپس چلے ویندے ہن اور جڑے قافلے کن علاقے دے وچوں انہاں دا گزر تھی ویہا اللہ نے اتنا حافظہ عطا فرمایا اتنا مضبوط حافظہ ویسے کرنی دا نبی دی جڑی گال بھی سن گنے ول یاد رکھیں دا ول بے لوگ جڑے آمن انہاں کو سندا او یارو تو اپنے نبی دیاں گالی سنواوا میرا نبی جڑے مصلی امامت تے کھڑدا ہے انجا لگ دے میرا نبی جڑے مسجد نبوی دے منبر دے اوپر باوے انجا سونا لگ دے میرا نبی جڑے ویلے صحابہ دے جرمٹ دے اندر بیٹھا ہوئے وال انجا لگ دے انہاں لوگاں دی خدمت کریندا نبی دا حال بھی سنویندا اور جڑے ویلے کئی ویلے بارش آ ونجے موسم خراب تھی ونجے جڑے ویلے اندے کولو سنن والا کوئی نہ ہوئے مل اپنے اٹھے کو جناب والا سامنے بلھا دیندا انہیں دے لتاں بد پہ آدھا دوزانو ہو کے باو میں اج تھواکو نبی دا ذکر سنواما کیا تھی پیا جے بندے نظر نہیں پیان دے آج نبی دا ذکر میں تھواکو سنویندا میرے نبی دے غلاموں جڑے ویلے نبی دیاں گالی کریندا سارو قطار روندا تھاڑی مار مار کے روندا اوندا تھاڑی دیکھ کے اوندا عشق دیکھ کے اوندا رومن دیکھ کے اندے جانور بھی رومن لگ ویندے ہن اٹھ بھی رومن لگ ویندے ہن اور جڑے ویلے کوئی چیز نظر نہ آوے ول کیا کریندا ول ہوا دے نال گالی کریندا ہوا کو آدھا پیغام گھن کے ون ہوا دے نال کینجا گالی کریندا جڑیاں گالی ہوا دے نال کریندا انہیں گالی کو شاکر شجاع آبادی نے قلم بند کریندے ہیں لکھیا آدھا کھڑا ہوندا ویندیتا ہوں پئی بات سبا مدینے ویندیتا ہوں پئی بات سبا مدینے دکھیاں دے حال دیوی سونا مدینے دیتا ہوں پئی توجہ فرمائے سونا نبی دے سارے عاشق شاکر شجاع آبادی نے کیا کیا ہے آتا ہے کہ الحمدللہ شاکر اوہے خدا دا دتنا سبحان اللہ ماشاء اللہ الحمدللہ شاکر اوہے خدا دا دتنا تنگی فکر تکینی پرود وزا مدینے دیتا ہوں پئی اگلے مصرے دے اندر کیا آدھا ہے کہ لکھاں پڑھو نمازاں پر او سرور تینی لکھاں پڑھو نمازاں پر او سرور تینی کوئی ایک تاکی پوے سجدہ دا مدینے دکھیاں دے حال چون دیوی سونا مدینے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان والا نبی مراد مصطفیٰ ماشاءاللہ ماشاءاللہ 15 سال دا جڑے ویلے عرصہ گزریے ایک باری ماں دی خدمت بیٹھا کریں دے ماں نے ہاتھ لایا
جسم بڑا کمزور تھی گئے. ماں نے آخیا بیٹا کیا کوئی غم میں تے کو پہلے کنجا پلوانا دی طرح تیرا جسم ہوندا ہوں اتنا کمزور تھی گئے کنجا تے کو غم لاحق تھی گئے. اما تیری خدمت بھی ضروری ہے پر نبی دے یار دے شہر نبی سونے نبی یار دے شہر دے واسطے میں کو بڑی طلب تھی دی ہے. ماں نے آکھے بیٹا تے کو اجازت دیں دیاں 4 پہاڑ ونجن دہن 4 پہاڑ ولن دہن بل سفر شروع کیتے او سفر کیویں کیتے سبحان اللہ دی گون. ماں نے فرمایا بیٹا 4 پار ونجن دہن 4 پار ولن دہن 8 پار تیرے کولو ٹائم ہے جلدی دے نال ونجی جلدی دے نال واپس آویں. ویس جرے بلے روانہ تھی من لگ گئے. ماں نے آکیا بیٹا خیال کری جے سونا نبی موجود ہوئے تا ان دی زیارت کر گھنی اگر موجود نہ ہوئے تا تقاضا نہ کری. محبوب بڑے مقدس ہوندن انہاں کو تنگ نہیں کرنا پوندا تقاضا نہیں کرنا پوندا. جے آپ مہربانی چا فرماون تا قدمیں ڈھائے ونی نہ ہوون تا تقاضا نہ کری جلدی دے نال واپس آ وننا ہے. او میرے نبی دے غلامو کرم دے وچوں اویس میں چلی آئے اٹھ دے اتے سوار ہو جائے. اے صرف اویس دا جسم نہ اویس دا بدن نہ بلکہ عشق دا طوفان عشق دا سمندر ایک روانہ پیا تھیندا بکھیں دا سمندر روانہ پیا تھیندا اپنا عشق نال گن کے پیا ویندا ہے جڑے ویلے ٹردا ویندا ہے عشق دے جناب والا اٹھ دے اتے جڑے ویلے سوار ہو جائے اٹھ تھک ویندا ہے. ول اویس زمین تے لہے آندا اویس وال باغا پکڑ گھیندا ہے آپ اپو ٹردا ہے ایک صحیح دیندا ہے اٹھ اندے پچھوں دوڑدا ہے اویس اگوں دوڑدا ہے. او میرے نبی دے غلاموں ماں دی خدمت دا اتنا جذبہ 4 پار ہون تو پہلے نبی دے شہر دے اندر پہنچ گیا ہے. جڑے ویلے پہنچیا ہے نبی دے حجرے دا دروازہ مبارک تے دستک دیندا ہے. اندروں آواز اما عائشہ نے پوچھیا کون؟ عرض کرندے میں نبی دا غلام میں نبی دا عاشق نبی دے نال محبت کرن والا. تیرا نام کیا ہے؟ میرا نام اویس ہے. ابے دا نام میرے یمن دے رہن والا کرم دے علاقے دے اندر میرا تعلق ہے کرم دے رہن والا میں بڑی دور تو آیا نبی دی زیارت کی خاطر میں حاضر ہویا. بھاری مار مار کے رو کے کھڑا دے کہ میرا نبی گھر دے اندر موجود ہے میرے نبی کو فرماؤ عرض کرو تھوڑا غلام آیا کھڑے تھوڑی قدم بوسی کرن چاہندے میرے نبی دا جی میں فرمان ہوئے. او میرے نبی دے غلامو حضرت اما عائشہ نے فرمایا دیوانے عام مستانے تیری اپنی قسمت دی گالے نبی اتنا ہم کہنا کئی جاتے مسافری دے سفر دے اتے گئے ہوئے آج شام تک واپس آوے سن اگر رہ بنیے عرض کریں دے کہنا اما جان میں اپنی اما دی من کے خدمت کرنی ہے میری اما دی خدمت کرن والا کوئی کہنی. ماں دی خدمت دے اندر واپس چلیا گیا ہے روندا ہویا واپس گیا ہے. میں کہ اے اویس دی اما ہے جڑے نبی دے نام تو میری اپنے پتر قربان کریں دے جنگ احد دا موقع ہے. ایک ماں اپنے دو پتر جوانے کو تیار کر کے جنگ احد دے میدان دے اندر بھیجندی ہے. تو افواہ پھیل ویندی ہے مسلماناں دا نبی شہید ہو گیا ہے. ماں کو پتر دی پرواہ نہیں رہی. ماں دوڑ دی ہوئی میدان احد دے علاقے دے میدان احد دے پاسے چلیے بن کے صحابہ کنے پوچھ دیے میرے نبی دا حال لو میرے نبی دا کیا حال ہے. صحابہ نما جدا ایک پتر نبی دے نام قربان ہو گئے شہید ہو گئے. آدھے بیٹا میں اپنے پتر دا نہیں پوچھیا میں آمنہ دلال دا پوچھیا ہے میں اپنے آقا دا پوچھیا ہے میرے آقا دا کیا حال ہے. کوئی
हाल वे। سبحان اللہ سبحان اللہ ماشاء اللہ ماشاء اللہ ہائے ہائے اما آدھی کھڑی ہے میں اپنے نبی دا پوچھیا ہے میں پتراں دا نہیں پوچھیا انہیں تھوڑی دیر خبر ملی ہے نبی صحیح ٹھیک ہے کوئی نقصان نہیں ہویا اللہ اکبر کبیرہ خوش ہو گئی ہے تھوڑی دیر کے بعد ول خبر مل گئی ہے تیرا دوجا بیٹا شہید ہو گیا ہے ماں نے بڑے غصے دے نال آکھیا بیٹا میں تے تھوڑے کولوں نبی دے بارے پوچھا نہیں میں اپنے پترے دے بارے پوچھن کہنی میری خوشی دا عالم ہے میرے پتر قربان ہو گئے میرا نبی صحیح سلامت ہے میں کہ اپنے بیٹے دی اپنی اولاد کی تربیت کرو تھوڑے نبی دا اپنے نبی دے نام کو جتنے قربان کرن والے ہوں نبی دے نام دے محفل سجاون والے ہوں نبی دے نام دی محفل دے اندر رات ایک بج بنیے تول یا رسول اللہ دے نعرے مارن والے ہوں سبحان اللہ سبحان اللہ اے جناب والا تربیت دا اثر ہوں گے اپنی اولاد کے نبی دی محبت دی تربیت دے دو او میرے نبی دے غلاموں ماں نے کیسی محبت دیتی ہے کیسی تربیت دیتی ہے اور ادو جناب والا درداں دا طوفان گھن کے واپس جرگلے حضرت ہوئے سے کرنی پہنچی آئے ماں نے پوچھا بیٹا آ گیا جی اماں آ گیا اچھا نبی کی زیارت ہوئی ہے کہنا اماں کہنی ہوئی بل میرے ماں نے آکھیا بیٹا اچھا نبی دی زیارت نہیں ہوئی ہن آیا کیوں اتنا جلدی کیوں کیتی ہے اماں میں تھوڑی خدمت کرنی ہے نہیں واسطے جلدی واپس آ گیا ماں نے آکھیا بیٹا میری اتنا خدمت کیتی ہے بھائی میں تے کو دعا دے ماں نے ہاتھ اٹھا کے دعا دیتی ہے ماں نے آکھیا بیٹا ساری کائنات نبی دی طرف دیکھتی نبی ٹائم ویس کی طرف دیکھتی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یہ انعام ملیا نہیں وال اویس کو مسجد نبوی شریف ہے صحابہ دا جمع غفیر ہے حضور نے ہاتھ اٹھائیں دعا واسطے اللہم بارک لنا فی شامنا ولنا فی یمننا فرمایا اللہ سارے ملک شام دے اندر بھی برکت عطا فرما یمن دے اندر بھی برکت عطا فرما صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ شام دے واسطے دعا کیوں فرمائیے وے اور یمن دے واسطے دعا کیوں فرمائیے وے حضور نے فرمایا شام انبیاء بھی دھرتی ہے اتنا 70,000 کم و بیش انبیاء کرام دی آمد تھی ہے شام دے اندر یا رسول اللہ یمن دے اندر تا کہیں نبی دی آمد نہیں تھی حضور نے فرمایا ٹھیک ہے شام دے اندر انبیاء دی آمد تھی ہے یمن دے اندر میرے یار اویس رہندا پہ ہوا تے اویس تے رہن دی وجہ نال ان دے واسطے برکت دی میں دعا بیٹا کروں گا سبحان اللہ ماشاء اللہ دعا ہے اللہ رب العزت میری چند منٹیں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے بڑی محبت نال سماعت فرمائے وے جیرے جیرے دوست دور تو نزدیک تو ٹر کے ان اللہ سب دے قدم قدم تے نیکی عطا فرماوے قدم قدم تے میرا کریم رب گناہ معاف جا فرماوے بھائی عبدالرشید صاحب انہاں دے جتنے بھی دوست احباب بھائی جتنے بھی ہیں جنہاں نے جو کچھ بھی جتنا حصہ ملا ہے اللہ سب کا حصہ ملاونا محنت کرنا جد و جہد اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے اور بڑی محبت نال سنا خانے کو سنتے رہ گئے بندہ کو